معزز سامعین، قرآن کریم یو انقلابی کتاب دے. قرآن کریم چه کلا دنیا تراغ قرآن کریم انقلاب برپا کر. قرآن کریم انقلاب راوستا. قرآن کتاب اللہ دے، قرآن کلام اللہ دے. قرآن دا اللہ دا طرف نہ قانون دے، منشور دے، آئین دے، دستور دے. قرآن ضابط حیات تے، قرآن منشور حیات تے، قرآن دستور حیات تے. قرآن دا عالم انسانیت دا پارا اب حیات تے. قرآن علم دے، قرآن رانا دا، قرآن خائص دے، قرآن خلا دا. قرآن کے زما استا عزت تے، قرآن کے عظمت تے، قرآن کے بلندی دا، قرآن کے اونچائی دا. قرآن ڈک دا حکمت تے، قرآن کے بصیرت تے، قرآن کے پویا دا، قرآن کے دانائی دا. قرآن کے سمجھ دے، قرآن کے ہوشیاری دا. قرآن زما استاد پارا دا زندگی تیرولو دا پارا اسوہ دا. قرآن نمونہ دا، قرآن مقتدا دے، قرآن پیشوا دے، قرآن امام دے، قرآن ہادی دے. قرآن زما استاد پارا مشعل راہ دے. قرآن دا زندگی تیرولو دا پارا طریقہ کار دے. قرآن انقلابی کتاب دے. قرآن چے دنیا تراغے، قرآن انقلاب برپا کا. قرآن انقلاب راوستا. قرآن انقلاب جوڑ کا. ویلو والا وی قرآن سنگ انقلاب راوستا. ماوے ننہ 1400 سال پہلا دا تاریخ اوراق کلاو کا یو زمانہ و خانہ کعبہ کے دا کفر اور شرک چرچے وے. یو زمانہ و خانہ کعبہ کے دا ظلم ستم بازار گرمو. یو زمانہ و خانہ کعبہ کے دا تشدد اور بربریت ماحول جوڑو. یو زمانہ و خانہ کعبہ کے خلقو دا سلو کالو اگدی دشمنے با پاللے. دا دشمن سر بے پریکا کپڑے بے ازگار اکڑا. پا اگا کپڑے کی بے شراب سکل پا دی بے فقر کولو. چما دا دشمن کپڑے کے شراب سکلی دی. دا سلو کالو اگدی دشمنے خلقو پاللے. قرآن کریم چکلا نازلے دا. اگا زمانہ کے ار طرف تا دا جاہلیت اگا رسم رواج موجود ہو. ار طرف تا دا ظلم ستم بازار گرمو. دا کپر اور شرک ماحول جوڑا. اللہ رب العزت انقلابی کتاب قرآن را اولے گا. قرآن چے دنیا تراغے. قرآن انقلاب راوستا. ویلو والاوی سنگ انقلاب راوستا. باوے اگورا قرآن دنیا تراغے. شرک پا توحید بدل شا. دادا قرآن انقلاب تے. ظلم پا انصاف بدل شا. دادا قرآن انقلاب تے. تشدد بربریت پا عدل بدل شو. دادا قرآن انقلاب تے. بے وفائی پا وفا بدل شوا. دادا قرآن انقلاب تے. بے حیائی پا حیا بدل شوا. دادا قرآن انقلاب تے. دروغ پر اشتیا بدل شو. دادا قرآن انقلاب تے. جی ہاں جفا پا وفا بدل شوا. دادا قرآن انقلاب تے. نفرت پا محبت بدل شو. دادا قرآن انقلاب تے. گمراہی پا ہدایت بدل شو. دادا قرآن انقلاب تے. قرآن کریم چے دنیا تراغے. دشمنے پا دوستی بدل اکڑے. دادا قرآن انقلاب تے. قرآن چے دنیا تراغے. خانہ کعبینا گر چاپیرا 360 بطان پراتو. دا شرک اور دا کپر مرکزو 360 بطان ختم شو. دا لبیک اللہم لبیک صدا بلند شوا. دادا قرآن انقلاب تے. یو زمانہ وا خانہ کعبہ کے خلقو دا ظلم سے تم ماحول جوڑ کرے. قرآن راگے. دا عدل انصاف جنڈے بلند شوے. دادا قرآن انقلاب تے. زولے انوے ماں پکم زے کے چے ار طرف تا دا جہالت توڑے تیارے وے. دا علم سپینر آنا راکلا. دادا قرآن انقلاب تے. پکم سرزمین باندے چے دا کپر مشرکانو زمان معزز سامعین جب غفیر جوڑا. پا اگا سرزمین باندے دا 1,44,000 صحابہ کرامو جماعت تیار شا. دادا قرآن انقلاب تے. بے اولے انوے ماں چا اکا صحابہ کرامو تا عزت عظمت بلندی و رفعت ملاو شا. دام دا قرآن انقلاب تے. 1,44,000 صحابہ کرام امت تپارا معیار حق معیار ایمان جوڑ شو. دام دا قرآن انقلاب تے. صحابہ کرامو فتوحات اکرل. صحابہ کرامو
عرض تا درب قانون و رسولو دام دا قرآن انقلاب تے بیاولی ماوے بیاولی اونویم ہر طرف تا دا قرآن انقلاب کرے دا زمان معزز سامعین دا صحابہ کرام فتوحات دا قرآن انقلاب تے دا ابو بکر صدیق صداقت دام دا قرآن انقلاب تے دا فاروق اعظم عدالت دا قرآن انقلاب تے دا عثمان ذو نورین حیا و شرافت دا قرآن انقلاب تے دا شیر خدا علی مرتضی حیدر کرار شیر جرار صاحب ذوالفقار فاتح خیبر دا خاتون جنت شوہر اسد اللہ ولی اللہ علی المرتضی دلیر بادر شجاعت دام دا قرآن انقلاب تے دا سیدنا حسن علم تدبر و صبر دا قرآن انقلاب تے دا سیدنا حسین شہادت دا قرآن انقلاب تے دا سیدنا امیر معاویہ تدبر و سیاست دا قرآن انقلاب تے دا عبداللہ ابن مسعود فقاہت دا قرآن انقلاب تے دا عبداللہ ابن عمر روایات دا قرآن انقلاب تے دا ابو ذر غفاری زہد و تقوی دا قرآن انقلاب تے دا ماں عائشہ صدیقہ ام المومنین صدیقہ بنت صدیق منزہہ مقدسہ مطہرہ مبرعہ رضی اللہ تعالیٰ عنہ عفت تقدس پاک دامنی و طہارت دام دا قرآن انقلاب تے دا انزل شہادت دا قرآن انقلاب تے دا حمزہ بدن دولس ٹکڑے کے دل دا قرآن انقلاب تے جی دا عبداللہ ابن عمر روایات دا قرآن انقلاب تے دا عبداللہ ابن عباس تفسیر دا قرآن انقلاب تے دا حذیفہ ابن اسرار حذیفہ ابن یمان اسرار و رموز دا قرآن انقلاب تے ولے انوے ما دنیا تا معلوم دا زمان معزز سامعین دا عمار استقلال دا قرآن انقلاب تے دا حبیب استقامت دا قرآن انقلاب تے دا بلال عشق و محبت دا قرآن انقلاب قرآن انقلابی کتاب دے کنا دے اچھا تواسرہ قرآن دنیا تراغ انقلاب برپا کا کنکا قرآن انقلاب راوست کرائے نوستا دا قرآن انقلاب دے زمان معزز سامعین دا صحابہ کرام و فتوحات دا قرآن انقلاب تے زمان دا محبوب پیغمبر زمانہ کے زمان معزز سامعین دا قرآن دا انقلاب آغاز اوشا آقا چکلا زمان معزز سامعین پا جبل ابی قبیس باندے خپل خپلوان و رشتہ دارو تا دعوت ورکا دام دا قرآن انقلاب تے معشومانو کے پہلا ایمان شیر خدا راوڑا زنانو کے پہلا ایمان خدیجت الکبرى راوڑا غلامانو کے پہلا ایمان زید راوڑا نارینو ازادو ہرو کے پہلا ایمان سیدنا ابو بکر صدیق راوڑا تو قرآن دا انقلاب آغاز اوشا آقا صلی اللہ علیہ وسلم دا مکہ پر سرزمین باندے تو قرآن دا انقلاب آغاز اوکا تو قرآن دعوت شروع کا تو قرآن تبلیغ شروع کا تو قرآن تعلیم شروع کا امت تے تو قرآن رسائی شروع کا مختا مشکلات راکلا ابو جہل کلپ آقا ڈیرانو نا اغرزو لیکن آقا دعوت و تبلیغ جاری اساتا کلمہ شمانو دکانو گزارو نا اکرا آقا دعوت و تبلیغ جاری اساتا حتیٰ تردے پورے شاہ ابی طالب کے آقا درے کالا قید جیل بند تیر کا لیکن بیام دا قرآن انقلابا امت تا رسول کوشش اکا حتیٰ تردے پورے خپل تر ابو لہب دشمن شا رشتہ دار دشمنان شل خپلوان دشمنان شل اگر تر چدا چادا پیغمبر سر محبت دیرو ابو طالب اغم ملگر پیاپرے خودا لیکن دا قرآن انقلاب مخ کے روان شا حتیٰ تردے پورے چا آقا مکہ پرے خودا مدینے تلارا دا قرآن انقلاب مدینے تا ارسیدہ لیکن کو پارے مکہ میٹنگ اوکا چا اس دے انقلاب لارنی سو کلا چا کو پارے مکہ پا انقلاب لارنی ولو کوشش اوکا بدر اولگے دا سواللہ صحابہ قربان شو انقلاب مخ کے لارا احد اولگے دا او یا صحابہ قربان شو انقلاب مخ کے لارا ہنین اگورا نولہ صحابہ قربان شو انقلاب مخ کے لارا تبوک اگورا شپک صحابہ قربان شو انقلاب مخ کے لارا بنو الاحیان اگورا لس صحابہ قربان شو انقلاب مخ کے لارا تیرے معونہ اگورا 67 صحابہ قربان شو انقلاب مخ کے لارا زمادہ پیغمبر دور رسالت اگورا 256 صحابہ کرامو تن جان مال قربان کا انقلاب مخ کے لارا تا آقا زمانہ کے نولاد مربع میں ازمکہ باندے تو قرآن حکومت جوڑشا آقا زمانے نہ رستا ابو بکر صدیق زمانہ راکلا ابو بکر صدیق تو قرآن انقلاب مخ کے بوتلا تو ابو بکر صدیق زمانہ وا تو قرآن انقلاب پا مخ کے
لارا 11 لاکھ مربع میل بکتا دا قرآن انقلاب اور رسیدہ یمن فتاشا دا ابو بکر صدیق نبادا فاروق اعظم زمانہ راکنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا قرآن انقلاب نہ کے بوتلا دا پلے زمانے دو سوپر طاقتے ہوئے روم اور پارس روم تے شکست ورکا فارس تے شکست ورکا ایران پورے فاروق اعظم دا اسلام جنڈیرا اور رسولے 22 لاکھ مربع میل بکا باندے دا قرآن حکومت جوڑ کا دا اسلام پرچم لہراؤ کا فاروق اعظم زمانے نوستا دا سیدنا عثمان دوری حکومت را دے دا قرآن انقلاب نور مخکلارا خراسان ترا اور رسیدہ ہرات ترا اور رسیدہ روس ترا اور رسیدہ کابل ترا اور رسیدہ کنر ترا اور رسیدہ 44 لاکھ مربع میل بکا باندے دا قرآن حکومت جوڑشا دا اسلام پرچم لہراؤشا دا فاروق اعظم او دا عثمان ذوالنورین زمانے نرستا دا شرق و دا علی مرتضی زمانہ کے دا فتنہ مقابلے شوے ناصبیت رافضیت خارجیت مقابلے شوے فتنہ ختم شوے اغنى رستا دا سیدنا امیر معاویہ دور راگے امیر معاویہ پا دور کے 64 لاکھ 65 ہزار مربع میل بکتا دا قرآن حکومت را ارسیدہ امیر معاویہ سنان ابن سلمہ پا قیادت کے 12,000 لخکر را اولے گا پاکستان ترا ارسیدہ سنان ابن سلمہ اگا صحابی دے دا پیقا ورنا 10 کلومیٹر کے چگر مٹے اصحاب بابا کے ننم داغ قبر پروتے پیاو قبر کے سلور سلویق صحابہ ننم تشریف فرما دی اگا سنان ابن سلمہ وزیرستان پاندے راگے گر اسماعیل خان پاندے راگے ہنگو کو ماٹے پتا کا پشاور ترا ارسیدہ چگر مٹے کے زمان معزز سامعین مارکت الارا جہاد اوشا سنان ابن سلمہ دا چگر مٹے پس بکا باندے شہید شاہ ننم دا چگر مٹے پس بکا باندے سلور سلویق صحابہ شہیدان پراتا دی لیکن موتاتے درب قرآن و دا قرآن انقلاب